بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اوئے اچھو، کی حال چال اے تیرا؟ سنا، ٹانکیاں دا کی حال اے ہن؟ کچھ نہ پچھ یار گلابو، بھرجائی تیری نال لڑائی ہو گئی، اوہنے ٹانکیاں تے سدھی لت ماری، دو ٹانکے کھل گئے۔ ہائے میں مر گیا وے اڑے، ایڈی کتھاں تہاڈی گندی لڑائی ہو گئی اوئے، اوہنے ٹانکیاں دا ای نہ خیال کیتا وے اڑیا۔ مینوں تے اک ہور گل دا پتہ لگا، پر توں غصہ نہ کر جئیں اڑیا۔ گپی تیری نا اج کل قصائیاں دے نال بڑی اٹھدی بہندی اے۔ پتہ نہیں کی رولا، کی گل اے، کی بات اے، اوہناں دے کولوں کوئی قصائیاں دا گڑ لیندی اے۔ لے فیر بیٹے، جے ایہہ گل اے تے اج قصائی نہیں بچدے، بڈھی نوں تے میں کچھ نہیں کہہ سکدا۔ بس عورتاں دے مکر توں اللہ ای بچاوے۔ اج اچھو دی اکھ بڑی لال اے، اللہ ای خیر کرے۔ بس یار، اج کل جیجا جی اوہناں نال تھوڑا جیہا مسئلہ بنیا وا تے جداں ای حالات سیٹ ہوندے آپاں ویاہ کرا لینا۔ اوہ کھڑا بھائی تیرا سالا۔ بس ایتھوں ہن فیملیاں نوں باہر کڈھ دیو۔ مینوں نہیں پتا، میں ہنے ویاہ کراؤنا۔ او گل تے سن، میں اجے کوٹھا نہیں بنایا۔ اچھا بیٹے، تینوں کوٹھا وی بنا کے دنا تے سہری وی سجا کے دنا۔ چل بیٹے، باہر ہو، چل۔ نہیں نیلو، غصہ نہ کریں، ایہہ میرے جیجا جی نیں۔ اوہنوں غصہ نہ دوا، کوئی آپ وی غیرت دی گولی کھا۔ بھین تیری کی کردی پھردی اج کل، کوئی پتا تینوں؟ او یار لالا اچھو، توں تے فیر اوہو جیہیاں گلاں کردا یار بھلا۔ ہن تیرے نال نکاح دتی آ، ہن تینوں پتا ہووے کہ اسیں پتا کیہڑی گل دا رکھنا بھلا وے۔ میرے تے اپنے رشتے تے بڑا برا اثر پین ڈیا۔ بیٹا جی، میرا میٹر نہ شارٹ کر، تیری ماں ای اوہنوں پٹیاں پڑھاؤندی آ فون کر کر کے، ہیں۔ او یار لالا، گل سن، میری ماں نوں وچ نہ لے۔ ہائے میں مر گیا، میری پسلی توڑتی اے۔ او یار لالا، توں اوہناں قصائیاں نوں جا کے کیوں نہیں پچھدا یار؟ تیری غیرت میرے تے بڑے بالے کھائی جاندی اے۔ جا کے اوہناں قصائیاں نوں پچھ لے ہاں، کی اے رولا تے کی اے گل بات۔ میں رشتے دا لحاظ کرن ڈیا۔ بیٹے، اپنی ماں نوں سمجھا دیں، اج توں بعد کال نہ کرے اوہنوں۔ میں جا کے قصائیاں نال نبڑ لینا، قصائیاں دی وی ایسی دی تیسی۔ جا بھائی جا، وڈا جیجا بنیا پھردا توں۔ او ایدھر آ، ایہہ ٹھنڈے پانی دی اک بوتل دے۔ اوئے اچھو باندریاں آ۔ لے وی اج ایہناں قصائیاں دا وی میں حساب لا ای لینا وا۔ بلے، چل وی ذرا اچھو، اج دیکھ لینے آں ایہناں قصائیاں دی وی کی صورتحال آ۔ مینوں شک پیندی آ ایہہ اوہی مانا قصائی ہونا، جیہڑا چھوٹے ہوندے مینوں پتنگ نہیں سی اڈاؤن دیندا تے اج مینوں گھر وی نہیں وساؤن دین ڈیا۔